وزیراعظم پاکستان عمران خان دے سعودی عرب دے دورے نوں نواز شریف دی رہائی نال تے جوڑیا گیا، پر اس دورے دے حقیقی مقاصد کجھ ہور سن۔ عمران خان دے دورۂ سعودی عرب دے ثمرات ملنا شروع ہو رہے نیں۔ سعودی عرب ولوں پاکستان نوں تن وڈیاں گرانٹاں وی مل رہیاں نیں تے سی پیک وچ سرمایہ کاری دا جائزہ لین واسطے اعلیٰ سعودی وفد اتوار نوں پاکستان وی آ رہیا اے۔ وزیراعظم پاکستان نال ملاقات وچ سعودی شاہ سلمان تے ولی عہد محمد بن سلمان نے زور دے کے آکھیا سی کہ ایہناں تمام منصوبیاں نوں تیزی نال نبیڑیا جاوے گا۔ وزیراعظم پاکستان دے دورۂ سعودی عرب نوں سابق حکمراناں دی رہائی نال جوڑن والے شاید ہن سمجھ جان گے کہ عمران خان سب توں پہلاں سعودی عرب کیوں گئے سی۔ وزیراعظم بنن توں بعد عمران خان دا سب توں پہلاں سعودی عرب جانا سابق حکمراناں لئی نویں NRO واسطے نہیں، بلکہ صرف اور صرف پاکستانی معیشت واسطے سی، جیہدے نتائج بہت جلد آنا شروع ہو جان گے۔